جنگ احد میرے پیغمبر بڑے زخمی ہو گئے، آپ کے سامنے والے دو دندان بھی شہید ہو گئے نے۔ ایک ظالم نے پتھر ماریا نبی پاک دے وال، انج آ کے سر تے لوہے دا خول پہنیا وجیا، انج لوہے دے خول دیا کڑیاں نبی پاک دے انج کر کے رخسار وچ چلیاں گئیاں نے۔ صحابہ کرام نے کھچ کھچ کے جناب انہاں کڑیاں نوں باہر نکالیا، آقا دے دندان بھی شہید ہو گئے تے زخماں نال چور میرے پیغمبر گھر تشریف لے کر کے آئے تے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے سونیو میں قربان جاواں فداک ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے ماں باپ قربان ہوئے، اتنے دکھی اتنے زخمی، اس تو بڑا دکھ والا تے غم والا تے دن تاڑے تے آیا ہی کوئی نہیں ہونا۔ تے نبی پاک رو کے فرما دینے عائشہ اے تے دکھ ہے ہی کوئی نہیں، اس تو بڑا بھی دکھ والا دن ویکھے آئے۔ اللہ دے نبی ہو کیڑا فرمایا ایک دن جدوں مکے والے میری دعوت دا انکار کر چھڑیا تے میں اپنے غلام حارثہ بن اللہ اکبر زید بن حارثہ نوں نال لے کے طیف دی بستی وچ ٹر گیا وا تے طیف والیاں نوں میں کیا لوگو لا الہ الا اللہ، اے تسی لات منات تے عزا تے اگ تے شجراں تے قبراں دی پوجا چھڑ دیو، ایک رب نوں اپنا الہ مان لو۔ انہاں نے بچیاں نوں پتھر پھڑا دیتے، انہاں مینوں پتھر مارنے شروع کر دیتے، بے یارو مددگار میں رب دا نبی اپنے ایک صحابی دے نال اس بستی دی اندر آ، کوئی میرا دفاع کرنے والا نہیں، کوئی مینوں پناہ دین والا نہیں ہے تے اے پتھر مار دے، اسی جدھر نوں جاندے پیچھے پتھر لے کے آ جاندے۔ حضرت زید کھبے پاسے جاندے سجے پاسے جاندے تے کھبی سائیڈ تو پتھر مار دے، وہ دوڑ کے ادھر آندے تے دوسری سائیڈ تو پتھر مار دے۔ اتنے پتھر مارے میرے پیغمبر نو انہاں لوکاں نے کہ نبی پاک دا وجود خون نال بھر گیا ہے، آپ دی جُتی مبارک خون داخل ہو گیا تے اللہ دے نبی دا جوتا نبی پاک دے قدماں دے نال لپٹن لگ گیا ہے۔ حضرات محترم بعض روایات اندر اللہ دے نبی تے غشی طاری ہو گئی، میرے پیغمبر بے ہوش ہو کے گر کے زمین تے، اتنا ماریا طائف والیاں نے، اتنا ظلم کیتا۔ اینج نبی پاک نو حضرت زید بن حارثہ لے کے باہر ایک سائٹ دے گئے، ایک باغ دے کنارے جا کے نبی پاک نو لٹایا۔ اینج آسمان تو فرشتہ آیا، حضرت جبرائیل آئے، کہندے اللہ دے نبی جی سارا ماجرہ رب نے ویکھ لیا ہے تے اللہ فرماندے نے سونیو اج جویں تسی کہنے ہو جی کر دیتا جانا ہے۔ انہاں پتھر مارے تانوں اللہ دے نبی حکم دیو نا میں دو پہاڑاں دی چکی بنانا وا، انہاں نوں وچ پیس کے رکھ دینا وا، اللہ دے نبی آرڈر دیو نا میں چکنا طیف بستی نوں آسمان تو لے جا کے تھلے سٹ دینا وا۔ ایتھے اسی کمزور ہوئیے نا لاچار ہوئیے تے اسی چپ کر جانے ہاں، کوئی گل نہیں، اینوں وڈا بندہ کی کہنا ہے، ساڈے کول جدوں جناب گڈیاں کوٹھیاں پھر تے بندے چپ کر ہی جاندے۔ میرے نبی نوں اللہ تعالیٰ کہہ رہے ہیں، حضرت جبرائیل خود آئے کھڑے نے، اللہ دے نبی حکم دیو نا میں انہاں نوں تیس نیس کر دیاں تے آقا فرماندے جبرائیل سچی دسنا جویں میں کواں گا اونج کیتا جائے گا، جی اللہ دے نبی اونج کیتا جائے گا تے آقا فرماندے نے اللہم عدی قومی فإنہم لا یعلمون۔ فرمایا اللہ انہوں کچھ نہ آکھی میرے امتیاں نو، انہوں پتہ ہی نہیں میری عظمت نو نہیں جان دے، میری شان نو نہیں جان دے، اللہ انہوں معاف کر دے، اللہ تو انہوں ہدایت دے دے۔ پتھر مارن والیا یارا یہ تمہیں والیاں میں ایسا تینوں سینے لاواں تے تو سدائی جنت جاویں۔ نبی پاک علیہ السلام دا حوصلہ بردباری، یار انہاں پتھر مارے حضور دعاواں دیندے پین، ساڑھے بندے کہنے بھائی جیڑا ساڑھی عزت کرے گا اسی او دی کرنی، ساڑھے نال جی کر کے جنہیں بولنا اسی او دے نال بولنا ہے، صلہ رحمی انہوں نہیں کہندے انہوں لین دین کہندے، تو کچھ انہوں دیتا کچھ ہونے تینوں دیتا، صلہ رحمی انہوں کہندے نے او جفا کرے تو پھر بھی وفا کرے۔